کو پھیلاون آلا ہو سی کفر اور شرک دیاں کمرہ کو توڑ دے آلا ہو سی پرچم اسلام کو اینے تھامے دے نظر آسی جی میں تیرا میرا پیر علی جلے جنگ کے پتر دوید دشمنہ خدا تے حملہ کرنا گاجر تے مولی دی تکار حسنین دا بابا کٹین دا ہویا نظر آویا ایک پرشتہ ہے جیدہ نام جلی زبان ہے ملک اللہ دی بارگاہ چا حاضر ہوئے کریم اللہ جی میں زہرا دا شوہر ودا لڑ دے میں کوئی اجازت دے میں ہی جگہ دے بن کے علی دا قصیدہ پڑھا اللہ گواہے اللہ نے فرمایا اے میرا رضوان ملک جا علی تلوار چلا رہی ہے تو علی دا قصیدہ پڑھ اللہ گواہے مکہ دی سرزمین مدینہ دی سرزمین اے بدا لڑ دے تیرا میرا مرشد علی اے رضوان ملک ہے اچھا اچھا قصیدہ بدا پڑھ دے مناد ینادی ملکن لا فتح الا علی لا سیف الا ذوالفقار آدم ہے معصوم فرشتہ امیر المومنین دیکھو داد دے آیا اگر اللہ رب العزت نے قیامت تک کوئی مرد مجاہد پیدا کیتا ہے تو علی ہے فرمائے نے اگر جیندے ہتھاں دے کامیابیاں سونیاں لگ دیا نا تاں بھی تو مرشد اللہ گواہی یا وجہ اسی جیلے تیرا میرا امام مادی برحق ظہور فرمے سی یہ جملے جناب جبرائیل آدھو یا نازل آسی کیا جملے آسی یخرج المادی دیکھ کیا اسی لوگوں جیدہ انتظار کریں دراوے محمد بچڑا مادی آگئے وَلَا رَاسِي غَمَامَةٌ فِيهَا اون دے سر دے اتے تیرے امام دے سر مبارک تے ایک بدل طواف پتا کریں دا ہو سی منادن ینادی دعا منگی کر او وقت اسا دیکھو ڈٹھا کر اللہ رب العزت او وقت اسا کو نصیب کرے منادن ینادی اولے اون بدل دے وچوں ایک منادی دے منالا اعلان کرے سی آزل مادی خلیفت اللہ فتبعو اے اللہ دے بندے آؤ جیڑے مادی دے انتظاری چاہوے او مادی آگئے ایو اللہ دا خلیفہ محمد جانشین فتبعو دیکھ کے فرمیسن جلدی کرو ہی دی اتباع کرو اللہ گواہے تیرے نال وعدہ کر بیٹھا تیری چوپ دی قسم ہے یا اللہ میں کیا کہے یہ میری قسم یاد رکھا انشاءاللہ کدائی بھلا موقع ملا تھا انشاءاللہ ایک قسمہ توڑے دیکھ کے فرمایا اچھا بل ہویا کیا بس وہ آخری جملہ جو سناما تے ایک تبلیغ دا جملہ ہوئی سناما چاہ تو اللہ تمہاری زندگی کرے مولا دا مولانا صاحب کی اولا بیٹھن میں کو خطبہ یاد آگئے وہ ایسا جمعے دے خطبے دے منا لے آئیں گھبران دے نائے ایسا ہوں علی دے مننا لے آئیں جیڑا علی مولا فرمین دے میں علی او خطیبہ اگر پوری دنیا سننا لی ہوئے میں علی بیان کر رہا تے او چپ کر کے سن دے رہے ونجن میں علی مطمئن رانا جو اللہ دی مخلوق حجت خدا دی گفتگو کو غور نال پہ سن دیئے میں مطمئن فرمائے اگر میں علی بولا تے مجمع میں اچھل کے آوے مولا وال فرمائے میں علی اتھو ہی زیادہ خوش تھی نا جو میں علی دی گال سمجھ آئی نے تے ہون اظہار پہ کرے یہ بات جڑا باعث ہوندے نا کو گھبراونا نہیں چاہیتا اگر وہ چپ کر کے سن دے پائے ہوئے نا تو اللہ دا شکریہ ادا کرے جو میری گال کو غور نال پائے اگر داد لے میں اگر سمجھ بھی آگے نہیں ہوندہ اظہار پائے اللہ گواہ ہے ابو علی بہار الانوار دی روایت ہے جیلے تیرے میرے امام مہدی برحق دی ولادت باشہادت ہوئی آدھی ہے میں ایک منظر دیتا ہے میرے آقا دے پیشانی دے وچوں ایک نور چمکے جن دے ذریعے اللہ دے آسمان روشن ہو گئے غور کرنا
اے جو میں ڈٹھن میں جلدی دے نال اپنے قدم ابالے چاہیں ون کے دساں تیرا بیٹا عام نہیں آئے میں دیکھ رہی ہاں چوڑوی دے چانتے تیرے بچڑے دا نور غالب آ گئے آدھیے میں قدم چاہے ولا مادیے پر حق دو ڈٹھمی جو کچھ لمحے دائے ای دنیا تے آئے آوازہ بھی اڈیندہ ہا کھبا ہاتھ زمین تے سجا ہاتھ فضائج بلند کر کے بھی آدھا ہا لا الہ الا اللہ محمد الرسول اللہ الحمدللہ رب العالمین صلی علی محمد وآلہ اللہ صلی علی محمد وآلہ محمد اگلا جملہ اے وضاحت دا وقت نہیں برادران ایمانی دیکھ کے فرمے دیا جل میں ٹورن پہیاں وقت میں ڈٹھے نور دی روشنی ود دی ہوئی نظر آئیے فقط ود دی ہوئی نظر آئی کوئی فضا دے وچ میں کو سفید پرندے نظر آئیں جڑے بڑے خوشن نغمے ودے پڑھ دینا امام عسکری دے گھر وچ لاون دی کوشش پائے وعدے چلے مڈیٹا او آئین امام مہدی برحق دے وجود دے نال اپنے پرہ کو مس کرے نا خوشیاں منیندے ہوئے او بلند فضا دے وچ ہو ونجے نا میں اپنے امام کو رہیاں میں آکے مولا اے جڑا تہاڈا بچہ پیدا ہوئے اینے میں فضا دے وچ ڈٹھن کچھ پرندن جنہاں دا رنگ سفید ہے تہاڈے بچے دے وجود دے نال اپنے آپ کو مس پہ کرینن نغمے ودے پڑھ دین امام حسن عسکری مسکرا پہ دیکھ کے فرمایا آمن آنا بچہ عام نہیں حجت خدا ہے غور کرنا آمن آنا بچہ عام نہیں حجت خدا ہے حجت خدا دے وجود کو اے ملائکہ فیض یاب پہ ہو دے اکسو میں بھولا بیٹھا